ساڑھے کئی نوجوان ہیں جدے نے بھی باہر جان کے نا تے یاراں نال بڑے اچھے نے، باہر یاراں نال مل کے کلفیاں برگر شوارمے پیزے کڑائیاں، کار آ جائے تے کلہ ہی سلطان رہی، کسی سندا ہی نہیں، آکڑے اچھی اچھی بولدا ہے، وہ آندے نے اللہ دی پناہ چلائی جاوے کرو تے چنگی گل ہے۔ ایک قادی انسانیت، ایک ہی مزاج ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے چو اچھے اخلاق والا، تواڈے چو اچھا انسان ہوئے جدا اخلاق اچھا ہے، تے اخلاق اندر اچھا ہوئے جڑا گھر والے نال اچھا ہے۔ جے تو اپنے ماپیاں نال بہن بھراواں نال بیوی بچیاں نال اچھا نہیں تو کوئی اچھا نہیں۔ نبی پاک علیہ السلام خوش مزاج انسان سن۔ صحیح بخاری وچ لکھی آئے حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، لوگوں میں نبی پاک دی جدوں بھی زیارت کی تھی، جدوں بھی کملی والے دا مخ تکیا تے میں اللہ دے رسول نو مسکران دے آئی ویکھے آئے، نبی پاک نو تبسم کر دے آئی ویکھے آئے۔ اے وی تے سنت نبی پاک دی وہابیو اینو بھی اپنایا کرو، خشکی تھوڑی جی ختم کریے، ذرا محبت والے انداز بھی اپنائیے۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام مزاج، آپ دا مزاج خوش طبع، آپ اپنے ساتھیاں نال صحابہ نال خوش طبی بھی کریا کر دے سن، حضور مذاق بھی کریا کر دے سن۔ ہاں ایک گل دساں گا، اللہ دے نبی مذاق دے اندر بے ہدا مذاق نہیں سی کر دے، ماما پینا دا مذاق نہیں سی کر دے، تے نبی پاک مذاق اندر جھوٹ نہیں سی بولیا کر دے، مذاق کر دے سن، جھوٹ